السلام علیکم جی، میں تھوڑا اپنا ہوسٹ بابا جی، سیو ہسٹوریکل پلیسز آف پاکستان، سیو گردواراز اینڈ ٹیمپلز آف پاکستان پنجاب پیج اور دا خالسا راج فوڈ اسٹیپس ان پاکستان. آج خالسا راج فوڈ اسٹیپس لبدیا ہویا میں آج پہنچیا وا سن خطرا. اے سن خطرے دی ہسٹری، اے بوئے باریاں جڑیاں نے کدی عہد رفتہ دا یا ہسٹری دا ایک بہت سنہرا دور سی، جبکہ پری پارٹیشن صرف ایتھے سکھ جڑے نے انہاں دی کمیونٹی زیادہ سی اور دوسری کھتری کمیونٹی جڑی سی انہاں دا زیادہ اثر رسوخ سی، کیونکہ میرے ددیالی پنڈ لاگے ہون دے باعث مینوں انہاں دے متعلق جڑی سی اپنے پیرنٹس توں یا اپنے گرینڈ فادرس توں جڑی ہے بڑی ادھی ہسٹری ملتی رہی ہے. اور اس چیز دے متعلق میں کافی سننا آیا ہاں کہ سنکھترے دی منڈی جڑی سی اس علاقے دی بڑی مشہور منڈی ہوندی سی، اور ایتھے لوگ جڑے نے دور دور تو آ کے ویاپار کردے سن. کدی اے پارٹ رہا ضلع گرداسپور دا رہا، اور اس تو بعد پھر جڑا سی ڈسٹرکٹ بنی سیالکوٹ. جب ڈسٹرکٹ سیالکوٹ بنی پھر ڈسٹرکٹ سیالکوٹ دے چ آ گیا، اور اج کل ڈسٹرکٹ جڑی ہے ناروال ہے، اور لہٰذا اے علاقہ سارا دا سارا جڑا وہ ناروال دے چ آندا. اتنے بہت زیادہ سارے ہسٹوریکل ایونٹس بھی آتے ہیں، رائٹس کے متعلق بھی گل کیتا جاتا کہ 1940 کے جڑے رائٹس نے وہ چاہے خوب قتل و غارت ہوئی سی. پھر اس تو بعد جدو نظریہ پاکستان جدو ٹو نیشن تھیری پیش کی گئی ہے کہ انہاں جگہ کے اتنے بہت زیادہ سارے جڑے سی کٹ وٹ ہوئی ہے، پھر لیکن وہ باوجود بھی اتنے لوگوں نے بسنا چھڈیا نہیں سی، یا جڑی کمیونٹی اتنے رہ رہی سی یا جڑی سنگت رہ رہی سی وہ اسٹل رہتی رہی ہے. پری پارٹیشن 1947 تک جڑے نے لوگوں کا انٹرسٹ جڑا سی سنکترا منڈی تو پیچھے نہیں سی ہٹ رہا، کیونکہ اس علاقے کا مرکز ہونے کے باعث جڑا سی سنکترا منڈی میں جڑی سی کہ اپنی ہی وہ شان آن بان سی. اور اس کو بعد دسیا جا رہا کہ بھی اتنے صرف خالسا راج کی ہسٹری نہیں صحیح، صرف ہندو مت کی ہسٹری نہیں، لیکن مسلمانوں نے بھی اتنے جڑا سی وہ بہت زور زورا سی. اتنے کے بزرگ ہستی گزرے نے بابا پورا، جنہ کے متعلق میں تھوڑی دیر بعد جاؤں گا اور ایک ویڈیو کروں گا. اتہاسک جگہ ہے، اور دیکھو گے تو شاید مے بھی بہت زیادہ سارے لوگ جڑے نے انہوں جگہ گروہوں کے نال جوڑتے ہیں یا کسی اور وجہ نہ جوڑتے ہیں. اے استھان جڑا سی ایتھے دا سب تو پوتر استھان سی، اور اس جگہ نو کافی مرتبہ جڑا وہ ہائی لائٹ کیتا گیا ہسٹوریکل بکس دے اندر بھی، ہسٹری آف پنجاب دے اندر جڑا سی وہ دسیا گیا کہ بھی اس جگہ تقریباً جدوں کافی عرصے تک جڑا سی اے مندر جڑا ہے وہ آباد رہا، پھر اس تو بعد آفٹر دین پارٹیشن جڑا ہے انہوں ابانڈڈ ہو گیا. اے پیپل درخت جڑے نے کہ دا سائن آف دا ہندو ریلیجن، اور کہہ دیتا جاتا ہے کہ جتھے بھی مندر ہوندے سن اتھے ڈیفینیٹلی پیپل دا درخت فائکس ریلیجیوسا جڑا سی وہ لازمی ہوندا سی. رائٹس دے دوران ہے دیکھو ٹاپ کراؤن جڑا وہ تھوڑا بہت ڈیمیج ہے، اور ادھے تے بلٹ دے نشان بھی موجود نے. بار کیف جدوں ہوا چلدی ہے تے وہ کہندے نے سپ دی روڈ دے وچ بھی ہوا چلدی ہے تے اتھے بھی ہوا جاندی ہے، اسی طرح جدوں رائٹس شروع ہوئے نے تے پھر 47 دیاں گولیاں دی بچھاڑ انہاں مندراں تک بھی آئی سی. میں ہاں تھوڑا اپنا ہوسٹ بابا جی، تسی دیکھ رہے ہو سیو ہسٹوریکل پلیسز آف پاکستان. اور تسی آئی دی ویڈیو چ دیکھ رہے ہو میں مین بازار سنکھترا دے وچ ہاں. اگر لاہور دے اندر تسی چلے جاؤ تے ایتھے دے بہت زیادہ سارے کنورٹڈ سکھ جڑے نے او شیخاں دے نام تو مشہور نے، اور شیخاں دا پورا بازار ہے. ہاں تو گل ہو رہی سی پری پارٹیشن ہسٹری دی 1947 دی، کیونکہ ہر تو ہر سب تو اچا استھان جڑا سی اس کام واسطے چنیا جاتا سی کہ جتھے یا تو کوئی بھی ٹمپل بنایا جاتا سی. برکہ فیس ٹیمپل کے متعلق میں کچھ نہیں کہہ سکتا کہ بھی کس پن کا ٹیمپل ہے، لیکن ہے ایتھے اینا من پتہ ہے کہ کیونکہ کھتری جڑے سن وہ زیادہ ہوندے سن، اور انہاں دے متعلق جڑا زیادہ وہ ہی غور کیتا جاندا کیونکہ ساڈے پیرنٹس بھی اس چیز دے متعلق ہی دستے رہے نے. میں ہاں تہاڈا اپنا ہوں سوابا جی، دیکھتے رہو سیو ہسٹوریکل پلیسز آف دی پاکستان، سیو گردواراز اینڈ ٹیمپلز آف پاکستان پنجاب پیج، دی ہیریٹیج آف پاکستان، سونا پنجاب اینڈ پاکستان ہیریٹیج کلب.